سارے جتنے اکابرین اتنے موجود ہیں کہ سانو تسا لڑتے نہیں پوچھتے، اے نقصان ساڈا تہاڈی لڑائی دے وچ، اور تسا اس ایسی اللہ معاف کرے لڑائیاں ہوندیاں جے دے وچ کاشا نہیں رہندی پچھو، اور موڑ بھی اگا جا اللہ دی مرضی تو بغیر کچھ نہیں ہو سکتا، اور ہر لڑائی دا انجام صلح دس بستہ بدے ہوئے ہتھاں نال جعفری صاحب کہ تسا ساڈے تے مہربانی کرو ساڈے بزرگو اور شفقت دا ہاتھ رکھو، اسا تہاڈے پتر ہیں تو ساڈے تے مہربانی کرو۔ ہم پہ جو بھی ہوا ہم نے جو بھی سہا، باقی جو ہے اگلے حالات اساں ویکھدے پئے ہاں کہ تساں دوواں گھراں نال کی ہوونا ہے، اساں اس گل تو تانوں بچا کے بے کیویں نہ اگلے کام تو بچو۔ اے اپنا نقصان اج کل ایک تھانا نہیں، اج کل اوارڈ گواڑ دے رہی تھانے دے کول تانوں ہونی کہ بندے آدے حسن انہاں نہیں آدے حسن ساڈے کول واؤ اساں تانوں ٹھکا دینے ہاں، لیکن یار سانو دلو ہمدردی ہوئی ساڈا پتر آئی بال آئی یہ جعفری صاحب نہ مٹی پاونی چاہیے، جو کچھ ہو گیا بہت غلط ہویا، لیکن اصل سارے قانون عزت دے منایا مولویاں بمایا امیر عباس خان برا ساڈے مادی خان کوثر خان ساری برادری یہ مہربانی اگاں وسو ولو۔ ہم پہ جو بھی ہوا ہم نے جو بھی سہا، نہ رکے گا کبھی عزم کا قافلہ۔ عبرانی عطا فرمایا پالنے والے اللہ محمد و آل محمد دی عظمت دا صدقہ 1,24,000 پیغمبر دی عظمت دا واسطہ میرا اللہ ساڈے حال تے رحم و کرم فرما۔ پالنے والے اللہ دشمنوں نو تباہ و برباد فرما۔ پالنے والے اللہ سے سارے نے اتفاق نال زندگی بسر کرنے دی توفیق عطا فرما۔ میرا اللہ با عمل زندگی بسر کرنے دی توفیق عطا فرما۔ حادثات زمانہ تو میں